زہر منگوائی گئی. گورنر مدینہ نے امام موسیٰ کاظم علیہ السلام نو بڑی احتیاط نال رکھے ہے، چونکہ روزانہ خطرہ ہوندا ہے کہ متا کوئی حملہ نہ کر دے وے، کوئی جفا دا تیر نہ مار دے وے، کوئی ایسا کام نہ کر دے وے، تو حفاظت اور میں دارین قربان کرا. جدہ مولا نو انہاں دربار وچ بلایا ہے 14 شوال، جدہ دربار وچ بلایا ہے تو امام موسیٰ کاظم علیہ السلام ویڑے چ، اور مولا موسیٰ کاظم تھوڑا ویڑے چ نکلنا تو بہنا در تے آ جا، ویر کتھے جا رہے ہو؟ ویر سے گھر تو باہر نہ جاؤ، ویر تو ذمہ ڈھیر سارے توحید دے کام میں. اور میں دارین قربان نکلن بھی آتے علی بھیرا جڑا جلالی ہیں چباس ہے اس نے آر رلا کے نکل دیا. آج جو امام پہنچن دربار ہے تو امام موسیٰ کاظم گھر ہے، تاریخ پڑھ رہے ہیں، قرآن پہ پڑھ دیں. میں بہنوں دے پردے قربان کر دے وہاں دسترخوان لگوئے، انگوراں وچ زہر ملی سامنے رکھی. امام صادق علیہ السلام نے آدھن کھاؤ، دربار بھرے ہوئے، اور لوگ بھی بیٹھے جنہاں پتہ ہی بھی زہر دیڑی ہے، آج چراغ امامت نے بجھا دینا ہے. او اتنے سالان دا کشف، اتنی محنتاں، اتنے درس دے دے کے، اتنا علم پڑھا کے امت پتہ کیا کیتا؟ زہر ملا کے لیا، زہر سامنے کر کے پہ آدن موسیٰ کاظم دا بابا کھا. امام فرمیندر نہ کھوا، میری دھیاں نو رومن دا وال لئی آن. واہ واہ، موگی مجلس میں تھائیں بین کرا. نہ کھوا، میری دھیاں نو رومن دا وال لئی آن. میری امن دیا پلیا دھیا. اگو جملہ سنے ہے، اے ظالم پہ آدھے منصور نے تحفہ بھیجے ہے، تیری ہائے نکل ویسی. تحفے دا نام ہے ایک میری نانے دے روزے آل ڈٹھا ہے، وط ماں دی قبر آل ڈٹھا ہے. سیدہ دے بسم اللہ دادے حسن دا ورثہ، سیدہ دے بسم اللہ شام دے قیدی دا ورثہ. واہ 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 واہ، بھلو جعفری ہو جندی ہائے نکلی ہے. رومانا لے میرے امام نے ایک دانا چاہے تے پڑے ہے کالو انا للہ. واہ واہ، بڑا رونا ہے جتھے میری نگاہ ہے. رومانا لیا کوئی ایڈی ظلم دی زار آئی جتھو گزر دی گئی ہے، جگر کپیندہ گیا. ماتمی جوان نال میری گالے مولا نے دے دانا جو زبان تے رکھے ایتھے تاریخ آدھیے ترے امام من جنان امت ظلم دی زہار پیوائیے. کرو سوال کیڑا پہلا او رضا جہندی بھین جنگلہ جرول کے مر گئی. امام علی ابن موسیٰ رضا نو جیڑی زہر ملی تاریخ دیو زہرا جو رضا دیا آنکھاں وچوں خون باہر آیا. دوئی زہر امام محمد تقی الجواد علیہ السلام نو جدا عورت نے زہر دیتی آئی. زہر دیون تو بعد دروازے نو کنڈی چاڑ کے تاڑیاں مار کے ہس دی رہیا. محمد تقی تڑپ داریا. تاریخ خون رو کے آدھیے جڑی جعفر و صادق نو زہر مل لیا. اجے دربار چا تلیاں پھٹ گئیاں. جیندے مذہب اچ ماتم جائے دے ہتھاں دیا نہیں پیراں دیا تلیاں چو خون جاری ہوئے. اوے جوانہ کالے برکے آلی بی بیے جڑی دربار دے درد رو رو کے آدھیے رول گئیاں وے بابا. سبحان اللہ سبحان اللہ، مرحبا. جنت البقیع جو دعا آ رہی ہے تیرے حق ہے. شالا اپنے غم میں جہائے نہ کرے رومن آلا. امام نو زہر ملی ہوئی ہے، امام قالین تے جھڑین. تاریخ آدھیے جدہ قالین تے جھڑے آئیں تا رنگ سفیدہ، جدہ اٹھن تے قالین دا رنگ سرخا. لوگ ہس دین مذاق کریں دین امام حقل ماریے. موسیٰ کاظم جلدی آ، بابے نو زہر مل گئی ہے. پتھر دا جگر رہی تا قابو کر بے. یک دم بھینا دیان قرآن پڑھ دی جاتے تڑپ کے موسیٰ کاظم اٹھیا. امامہ لہا کے درد و دوڑیے تے حقل مار کیا دے علی بھیرا. مرحبا مرحبا. انشاءاللہ بس ہر آنکھ دا نصیب نہیں جو جعفر و صادق نو روے رومانا لیو علی بھیرا. بہنا بھاج پہیاں دروازہ بند کر کے پیا دیاں کن وینے تیرا زمانہ دشمن ہے. سیادہ دے دروازہ لہو بابے نو زہر مل گئی ہے. سیادہ دے امت ہس دیئے بابا دربار جھڑ دے. مرحبا ہن رویو ماں حسین دی راضی ہوئے. سیدہ دے در لہو
لوگ ہس دین بابا دربار جھن دے روان آلیو امام موسیٰ کاظم دوڑین بھرا دوڑین شاگرد دوڑین دربار جھن دے بابے نو پترا سہارا دیتا ہے سہارا دے کہ جی میں گلیے چاہیں تا سامنے علی بھجدان دے کلا نہیں پیاندہ علی دے ہاتھ تلوار چکر دے دان دے نیڑیا کیا دے ویر میں نو دس کونے جن دی وجہ تو بابے دے کپڑیاں تے خونے سیدہ دے جوش نہ وکھا تو کوئی عباس ہے سیدہ دے پہلے دادا بھی روندہ ٹوریا مرحبا مسدر و جعفری ہو شاءاللہ اپنے غم میں نہ رہو جی لکھ میری آتوں میں دارین قربان کرا تاریخ آدھیے جنہ دھیاں جنہ دھیاں دا جعفر و صادق دیا بابا ہوئے تے دھیاں نو پتا لگ جاوے روان آلیو جو بابے نو زہار مل گئیے کوہرام بپا ہویا اعلان ہویا محمد دے بچڑے نو والامت زہار پلائیے امام اپنے بستر تے آگئے روان آلیو جنہ 15 دی رات گزر دی گئی آدھ رات اجے رک جانا اجے میں مسائل پڑھنے بھائی 1 منٹ دا انتظار کر لی بھی آئے اجے کوئی نہ اٹھے بھائی ناز حسین بے جانا قیامت دا منظر آؤ کھویلا سید کلمار کیا دے موسیٰ کاظم نو بلا موسیٰ کاظم سامنے جی بابا سیدہ دے جلدی کر ایک واری آستین دے بٹن کھول رومانا لیا کہیں ویلے ہاتھ چم دے سیدہ دے چھوک کے میں نو گردن چما جندے مذہب ماتم جائے دے موسیٰ کاظم دے بابا گال کیوں چمنائے سیدہ دے یار مانے گال چتاک ہونا ہے اللہ مان سیدہ دے ہاتھ کڑیاں دے ہاتھ حسین سیدہ دے یار مان بابے ہونا کوئی نہیں مرحبا تو رومن تے جڑ گیا ہے میں شہادت پڑھن تے جڑ گیا رومن آلیو میرے امام فرمایا موسیٰ کاظم علی آن جی بابا فرمایا آؤ میں چاہنا ایک واری میں چل کے نانے دی ذری تائیں جاما میں نانے نال کوئی گال کرنی ہے ایک پاسو پترا نہ پیا رومن آلے ایک پاسو شاگردہ نہ پیا پہلا قدم روز رسول دے اندر آیا رومن آلہ جیڑا زہار دا زور آئی جعفر و صادق نو زہار کھل گئی ہے ماتمی نال گل پترا نو آدن ہٹ جاؤ میں نانے نال کوئی گل کرنی ہے بہندی ہوئی رات ہتھاتے چاہیے نانے دی کبا ڈالوے کے آدھے اے عجرئی دی او سکھاون دا مل گیا ہے وچا واہ واہ مرحبا میرا مولا او جعفر و صادق دے مکانیوں دین تے بڑا خرچائی علی دیاں پتران دا سیدہ دے نانا میری دھیاں تیرے حوالے سیدہ دے نانا موسیٰ کاظم تیرے حوالے روانا لنانے دی قبر تے امام جھان پین نار لا کے پتر ویڑے چائنا اوکھا بین شہادت دا یکدم سیدہ دے فروا مینو جلدی پانی پیوا تاریخہ دیئے جام ہتھاں تے آیا امام دے ہتھاں چو جام جھان پیا سیدہ دے ہائیو قسمت دیا دیئے بابا گھبراؤ نہیں میں اور جام لیا ماں سید وین کر کیا دے ہائیو حسین سیدہ دے پانی جھڑیاں تا دھیاں لے آئیں ہائیو میرا دادا شبیر